کہ تقریباً ہر تیسرے مہینے بعد، یا 2 مہینے کدی لگ جاندے نیں، کدی 3 لگ جاندے نیں، کدی 6 وی لگ جاندے نیں، میرے کول بیلی پچھن لگ پوندے نیں بھئی سنیا تساں مڑ شادی کر لئی؟ تے چنگے بھلے بھٹی ورگے، حاجی صادق صاحب ورگے بندے میرے توں آ کے پچھدے نیں، بھئی واقعی کر لئی؟ بھا جی، میں تہاڈے نال گل کیتی سی ایس منبر تے بہہ کے، ایتھے بندے نیاں دیندے نیں۔ انج ای گل ہے۔ آہ نیاں والی گل ہوندی اے نا مسیتے جیہڑی دئی دی۔ تسی جٹ جیہڑی کم باہر کر لو، ایتھے آ کے من جاندے۔ تے اسی تے اگے ای منبر دے اتے بیٹھے آں۔ بھئی، میں تہانوں ایہہ عرض کرنا کہ میرے نزدیک نکاح نوں چھپانا بزدل آدمی دا کم اے، اور میں بزدل نہیں۔ میں کراں گا تے تہاڈے نال ایتھے بہہ کے وعدہ پیا کرنا، تہانوں دساں دا تے ایتھے ای کراں گا۔ تے نہیں کیتی توں ای تسی بھاویں اٹھویں دیہہ بنائی رکھو، ہن میں تہاڈا علاج کی کراں؟ گل دی سمجھ آئی جے کوئی؟ منافق مدینے چ وی اے تے منافق منڈی چ وی اے۔ گل دی سمجھ آئی اے کوئی نہیں؟ منافق مدینے چ وی اے تے منافق منڈی چ وی اے، تے عاشق مدینے چ وی اے تے عاشق منڈی چ وی اے۔ اونجے بس گلاں ایدلی کر دتی، ایدلی کر دتی۔ بھا جی دیکھو، میں اس فکر اور سوچ دا قائل ہاں کہ صاحب ثروت آدمی نوں شادی کرنی چاہیے۔ اگر صحت مند ہے، مالدار ہے، تو زنا نہ کرو، لا تقربوا الزنا، زنا نہ کرو، فانکحوا ما طاب لکم من النساء، نکاح کرو۔ مگر میں کیتا نہیں، دھکے نال تے نہ کراؤ۔ اور بندے جھوٹ ایڈے کانفیڈنس نال بولدے جے، اوہ آہندے نیں، ہن سن کوئی بولے، اسی کول آئے۔ میں حیران ہو جانا بھئی یار، ایہہ وی عجیب گل ہے بھئی جیہدی شادی اوہنوں کوئی نہیں پتا، تے گواہاں نوں پتا لگ وی گیا بھئی ہو گئی۔ تو مینوں تے ایتھے ای بہہ کے دوجی گل وی پیا دسنا بھئی مینوں اس گل توں کوئی تکلیف درد نہیں ہوندی۔ بلکہ مینوں ایہدے توں بڑی تکلیف ہوندی ہے، انجوائے کرنا۔ پر چلو یار، ویہنے بھلا کنے سنی سن اس گل توں چھڈ دیندے نیں، میں شادی کر لئی۔ ایہہ وی چیک تے کریے، بھئی شادی کرن توں بعد کنیاں سنیاں سن چھڈیا۔ اک ہور وی گل کر، سنیا جی تہاڈا کاروبار سی تے اوہدے نال تہاڈے نال فراڈ ہو گیا، اتنے پیسے تہاڈے لے گئے۔ بھا جی، انج نہ کرو، پیراں نال کون فراڈ کر سکدا؟ توجہ ہے کہ نہ؟ بھائی صاحب نا، میرے نال فراڈ ہووے، سنی میری برادری نیں، میں ساریاں توں پہلاں ایہناں نوں دسنا کہ میری قوم، میرے نال فراڈ ہویا اے، میرا ساتھ دیو، رل کے ایہدا حل کڈھیے۔ ہاں، ایتھے بہہ کے میں اک گل ہور تہانوں دس چھڈاں۔ میں کجھ دوستاں نوں پیسے دتے نیں، ایہہ بزنس they طور تے کہ ایہہ کاروبار کرو، لیکن منبر رسول تے بہہ کے کہہ رہیا، انہاں نے سٹامپ پیپر دتا ہے کہ جس دن میں مراں، اس دن ای ایہہ سارے پیسے مسجد یا مدرسے نوں دے دیو، سارے دے دیو۔ اگر تہاڈے سامنے انہاں گلاں وچوں کوئی گل جھوٹ بولی ہووے تے قیامت والے دن رسول اللہ دے سامنے تسی میرا گریبان پکڑ سکدے۔ اک، کوئی نکاح نہیں میں کیتا، کیتا ہوندا تے تہانوں دسنا۔ ٹھیک ہے، ہر روز تسی اک بنا لیندے ہو تے چنگے بھلے بندے آ کے میرے کول پچھن لگ پوندے نیں، ایہہ سن پکے بندے دسیا۔ میں آکھیا، ہن میرے توں وی کوئی پکا ہے یار؟ اوہ ساڈے اک مولوی صاحب سن، علامہ مشتاق سلطانی صاحب، اوہ سانوں، اسی بیٹھے ساں، طالب علم ساں اس ویلے، تے کسے دسیا اوہ فوت ہو گئے۔ مینوں اک مولوی صاحب وی دسیا، بھائی جی سنیا علامہ صاحب فوت ہو گئے۔ میں کہیا، یار انہاں the number ہی ہو سکیا ہے؟ میں کہیا، فون کر، پتہ لگ جاندا۔ فون کیتا، اتفاقاً انہاں ہی اگوں چا لیا، سلطانی صاحب۔ اوہ انہاں توں پچھدا ہے کہ حضرت صاحب، سنیا ہے تسی فوت ہو گئے؟ سر، سمجھ آئی ایہہ گل دی کہ نہیں؟ اوہ فیر اگوں عالم سن تے بڑے اوہ خطیب بڑے اچھے سن، بڑے برجستہ جواب دیندے سن۔ انہاں آکھیا، جی بھا جی، اسی تے اجے جیونے آں، تہانوں ختم پڑھن دا شوق ہے تے آ جاؤ۔ مطلب فیر آہندے، جی سانوں پکے بندے دسیا، نہیں تے اسی تہاڈے توں کیوں پچھنا؟ میں تہانوں خود دس رہیا کہ اگر میں نکاح شادی کیتی تے ایتھے کرساں تے تہانوں ساریاں نوں دساں گا۔ مینوں چوری کرن دی کسے کولوں ضرورت کی ہے؟ میں جرم کرنا ہے؟ بھاجی، کوئی شادی نہیں، کوئی فراڈ میرے نال کسے اج تک نہیں کیتا۔ ہن کسے 1000، 2000 دا کر لیا ہووے تو فراڈ تے کوئی نہیں، اوہ تہاڈے نال وی روز ہوندے رہندے۔ باقی تے 1000، 2000 the fraud لا لیا کوئی، انج دی اوہ ویسے کوئی ہے، جیویں آہندے نا بھائی اتنے کروڑاں روپیے جمع ہوئے تو اوہ کسے لے گیا کوئی، ایسی کوئی گل ہے؟ بالکل کوئی۔ آپ بات ایتھے آئی کہ ایہو جیہاں حرکتاں کر کے وی اگر کوئی سمجھدا ہے نا بھئی کسے دی عزت گھٹ سکدی ہے، غلط بات۔ ایسے کسے دی عزت نہیں گھٹدی۔ مالک جنہوں عزت عطا کیتی ہووے، اوہ مالک دی عطا بندے تے نہیں نہ لے سکدے۔ اب پھر سمجھو میں کی آکھیا۔ اللہ فرماندا ہے، "وتعز من تشاء"، عزت میں دینا۔ بندے پھر اوہدی اللہ دی دتی ہوئی بندے کیویں لے سکدے؟ میں نے اس ممبر تے ووٹاں نال تے نہیں نہ بہایا بھئی ووٹ گھٹ گئے تے پچھاں لے جانا۔ نہیں۔ عزیزو اور پیارو، رسول اللہ سرکار دے زمانے دے اندر حضور غزوہ احد وچ سن، تو اوتھے منافقاں نے افواہ پھیلا دتی کہ رسول اللہ شہید ہو گئے۔ صحابہ کرام نے تلواراں چھوڑ دتیاں، حضور شہید ہو گئے تے پھر اسی لڑ کے کرنا کی، اسی زندہ رہ کی کرنا؟ کچھ تلواراں سونپ کے اس قدر شدید لڑن لگ پئے، ویسے وی شہید ہو جائیے۔ کچھ تلواراں رکھ کے بہہ گئے، حضور نہیں رہے تے اسی لڑیے کس واسطے؟ تو ایہہ ہر دور وچ منافق افواہاں پھیلاندے نیں۔ تو ہن وی ہے نیں، اوہ پھیلا دیندے نیں۔ ساڈے سنگی پریشان ہو جاندے نیں، ایہہ گل سن بیٹھے ہاں، اسی تے بڑے پریشان ہاں۔ نہ ہوویا کرو۔ ساریاں توں پہلاں تہانوں جدوں وی کوئی گل دسی، میں ہی دسنی۔ ایدوں ایدوں سنن دی ضرورت ہی نہیں، میں دساں گا۔ ممبر تے بہہ کے تہاڈے نال وعدہ کرنا، میں دساں گا۔ تے بھاجی، ایہہ جیہڑا دور ہے نا، ہن جیہڑا اک ویاہ کر لوے، اوہنوں دوجے دی ہوش ہی نہیں رہندی پئی۔ تسی کدھر رہندے ہو؟ جتنی مہنگائی ہو گئی ہے، جو حالت ہے بھائی صاحب، اک بیوی نہیں بندیاں توں سنبھالی جاندی، تے مڑ پچھوں کملا ہے بندہ جیہڑا دوجی واری مڑ خودکشی کرنا چاہے۔ بالکل ایہہ جھوٹ فراڈ دیاں گلاں نہ سنیا کرو۔ اور پیسے دی گل، پیسہ اللہ مینوں بے شمار عطا کیتا ہے، ایہدے چ کوئی شک نہیں۔ میں تہاڈے سامنے آن کرنا کہ مینوں اللہ بے شمار دولت دتی، لیکن میں دین تے لا چھڑی ہے۔ ایہہ میں مسجد بنائی ہے، مسجد فاطمۃ الزہرا۔ کوئی بندہ تہانوں سنیاں ثابت کرے کہ کسے کولوں میں چندہ لیا ہووے۔ اونلی ون، کوئی اک آدمی کھڑا کرے انگل کہ میرے کول آئے سن تے میں آکھیا نے چندہ دیو، اسی مسجد بنا رہے۔ تے تسی سندے نہیں بھئی ارباں روپیہ اتے کروڑاں روپیہ لگ گیا ہے، کروڑاں روپیہ لگا ہے، تو انہاں منگیا وی کسے نوں تے کدوں لایا نے؟ او بھاجی، او پیسہ تسی مینوں دتا سی، مینوں دتا سی، میں مسجد تے لاندا رہیا۔ مدرسہ بنایا ہے، مسجد بنائی ہے، اک مدرسہ پھالیے ہن اسی شروع کیتا ہے، اوتھے بنا رہے ہیں۔ لوگ پیسے دیندے نیں، اسی لگا رہے ہیں۔ باقی اور مساجد وی ہے نیں جتھے اسی کچھ جزوی تعاون کرنے آں، کلی نہیں کردے۔ ایہہ اوہ نیں جیہڑیاں کلی بنائیاں، باقی تے جزوی تعاون لوگ کردے نیں۔ اسی کرنے آں، مساجد والے نال، لوکاں نال کرنے آں۔ باقی میں اک وصیت نامہ کر کے بچیاں نوں وی دے دتا ہے، اپنے مریداں نوں وی سنا دتا ہے پڑھ کے۔ مڑ وی اوہ نہیں سندے جیہڑی میں آکھی ہے۔ جیہڑی ایدوں ایدوں سنن، اوہ کملے سندے نیں۔ اوہ میں ریکارڈنگ حالانکہ کروائی ہے کہ جدوں میں مراں گا، مرنا تے سارے ہی ہے، جدوں میں مراں گا تو جیہڑی میرے کول مال ہووے گا، اوہ سارا اسے وقت فوراً اللہ دی راہ تے وقف ہو جائے گا، بعد وچ جنازہ پڑھیا جائے گا۔ ایہدوں اگاں ہن میرے کول کیہڑی تسلی لینی؟